بسم اللہ الرحمن الرحیم۔ ہوں تو سامنے محترم میرے بھائی حافظ عبدالرؤف ربانی صاحب انشاءاللہ درس قرآن ارشاد فرماندے نے۔ انہوں دا موضوع ہے نماز کے فوائد۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على أشرف الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدنا عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون وقال رسول الله صلى الله عليه وسلم مثل الذي يذكر ربه والذي لا يذكر مثل الحي والميت أو كما قال حمد و ثنا اللہ سبحانہ وتعالی دی عظیم بابرکت ذات واسطے درود و سلام امام الانبیاء امام الہدا سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے درود و سلام دیاں بارشاں ہوں۔ میرے بھائی آواز نہ سادہ کرو، ڈبل آواز نہ بند کر کے نہ سادہ آواز کھولو ذرا۔ اللہ تعالیٰ دی عظیم بابرکت کتاب دے وچوں
ایک آیت مقدسہ تسا احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتے ہے۔ اس آیت پاک اندر اللہ سبحانہ و تعالی نے جتھے دیگر مسائل دا تذکرہ فرمایا ہے، اس مقام تے مالک کائنات نے نماز دا بھی تذکرہ فرمایا ہے۔ میں کوئی لمبی چوڑی تمہید نہیں بیان کرنی، ابتدا اندر ہی میں اپنی بات نو تسا احباب دے سامنے رکھنا چاہنا اور بڑے ادب نال ایک اپیل کرانگا۔ آئے ہوئے مہمان عالم دی سب تو بڑی میزبانی اے ہوندی ہے کہ آئے ہوئے مہمان عالم دی بات بیدار ہو کے توجہ دے نال سماعت کیتی جائے۔ دنیا اندر اللہ تعالیٰ نے بے شمار مخلوقات نو پیدا فرمایا ہے، انہاں تمام مخلوقات دے اندروں اگر مالک کائنات نے سب تو اعلیٰ عرفہ کوئی مخلوق بنائی ہے تے بنی آدم انسان نو پیدا فرمایا ہے، اشرف المخلوقات دا لقب عطا فرمایا ہے۔ جس طرح انسان دا مقام بڑا ہے، بنی آدم دی عزت وقار بڑا ہے، در حقیقت اسی طرح ہی اسی مالک کائنات دی بندگی تو دور ہیں۔ اللہ تعالیٰ نے جنہ انسانہ نو پیدا وما خلقت الجن والانس الا لیعبدون، مالک نے جنہ انسانہ نو پیدا فقط اپنی عبادت واسطے کیتے ہیں، لیکن اسا مالک کائنات دی بندگی تو اتنا دور ہو چکے ہیں، دنیا دی محبت اندر بینک بیلنس جمع ہونا چاہیے، عہدہ منصب ملنا چاہیے، کوٹھیاں بلڈنگاں بن جان، لیکن اللہ مالک العلام نال ساڈا تعلق بالکل کمزور ہو گیا۔ مالک کائنات دا قرآن اس بات دی طرف اشارہ کر رہے ہیں کہ جو بندہ اللہ دی بندگی کردہ ہی نہیں، جس انسان نو مالک کائنات دی حجے تک پہچان ہی نہیں کہ دنیا اندر میرے آن دا مقصد کیا ہے، دنیا اندر اللہ تعالیٰ نے میں کس مقصد واسطے بھیجے ہے، پیدا فرمایا ہے، جو بندہ اللہ دی بندگی تو ہی دور ہو جائے، اولئک کل انعام بل ہم اضل، او بندہ جانوراں دی طرح ہے بلکہ جانوراں تو بھی بدتر ہے۔ دعا کرو کہ اللہ تعالی ساڈا تعلق مالک حقیقی نال مضبوط ہو جائے۔ اور اگلی بات، اگر اسی اللہ دی بندگی کرانگے، نماز دی پابندی کرانگے، اول وقت اندر نماز پڑھانگے، اس دے اندر میرا تیرا فائدہ ہے۔ قرآن و حدیث دا مطالعہ کرو، جو بندہ نماز پڑھ دے، نماز دی پابندی کر دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق نماز پڑھ دے، تو نمازی بندے دے گناہاں تے مالک کائنات معافی دا قلم پھیر دے۔ پہلا فائدہ۔ دوسرا فائدہ، چونکہ میرا موضوع ہے نماز کے فوائد، جو بندہ نماز پڑھ دے اللہ اپنی جنت نمازی بندے نو عطا کر دیندے نے۔ تیسرا فائدہ، جو بندہ نماز پڑھ دے پابندی دے نال نماز دا اہتمام کر دے، نمازی بندہ مستجاب الدعوات ہوندا ہے، نمازی بندے دی دعا اللہ رد نہیں جے کردا۔ تیسرا فائدہ، اور اسی طرح چوتھا فائدہ، جو بندہ نماز پڑھ دے، نماز اندر اللہ نے بیماری دی شفا رکھ دی تھی۔ پانچواں فائدہ، جو بندہ نماز پڑھ دے، نماز دی وجہ تو اللہ ذوالجلال دنیا دے غم تے پریشانیاں تے مصیبتاں دور کر دیندے نے۔ دعا کرو کہ اللہ تعالی سانو نماز پڑھن دی توفیق عطا فرما دے۔ ذرا سادہ آواز کھول دے، تھوڑی جی آواز نہ سادہ کھولو۔
اور آؤ میں انہاں تے دلائل قرآن و حدیث دے اندروں دینا چاہنا. نماز دا پہلا فائدہ، جو بندہ نماز پڑھدا ہے اللہ زندگی دے گناہ معاف کر دیندے نے. دنیا اندر ہر مسلمان بندے دی خواہش تمنا اے وے کہ اللہ میرے گناہ معاف کر دے. حقیقتاً اے بات روزے روشن دی طرح آیا ہے. جدو ایک مسلمان بندے دے گناہ اللہ نے معاف کر دیتے، نیکیاں دے انبار لگ گئے، تے کل قیامت والے دن جدو اللہ نے میزان قائم کرنا ہے، نیکیاں نو تولیا جائے گا، بدیاں نو تولیا جائے گا. کامیاب وہ لوگ ہون گے کہ جنہ دیاں نیکیاں وزنی ہو گئیاں، اللہ جنت دا حقدار بنا دے گا. تے جڑے قسمتاں والے، پاگاں والے، مقدراں والے کہ جنہ دے اللہ دنیا اندر گناہ ہی معاف کر دے گا، نیکیاں دے انبار لے کے جائے گا، رب جنت دے 8 دروازے ہی کھول دے گا. صحیح البخاری دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو مثال دے کے سمجھایا. میں یہ بات اکثر کیا کرنا، دنیا اندر کوئی بھی ایسا ماں باپ اتنی اپنی اولاد دی خیر خواہی نہیں کر سکتا جتنی خیر خواہی امام کائنات نے اپنی امت دی فرمائی. دنیا اندر کوئی بھی ماں باپ اتنا اپنی اولاد نال پیار نہیں کر سکتا جتنا پیار امام کائنات علیہ السلام نے اپنی امت دے نال فرمایا ہے. آپ فرماندے نے میرے صحابہ، اگر ایک انسان دے گھر دے سامنے نہر چلتی ہوئی، آواز جزاکم اللہ کھول دیو یار، تھوڑی جی آواز کھولو. اگر ایک انسان دے گھر دے سامنے نہر چلتی ہوئے اور وہ بندہ اس نہر دے اندر 5 دفعہ غسل کرے، نہائے، آیا کہ ان دے جسم تے میل کچھ رہ جائے گی؟ صحابہ کہنے اللہ دے رسول ہرگز نہیں رہ گی. امام کائنات علیہ السلام نے اس موقع تے فرمایا، آقا فرماندے نے یغتسل فیہ کل یوم 5، اے میرے صحابہ او بندہ اس نہر دے اندر 5 دفعہ غسل کرے، 5 دفعہ نہائے، آیا کہ ان دے جسم تے میل کچیل رہ جائے گی؟ آقا ہرگز نہیں رہ گی. امام کائنات علیہ السلام نے فرمایا، پوری کائنات دے رہبر نے فرمایا، پوری کائنات دے مقتدا نے فرمایا. آقا فرماندے نے ایسے طرح بے عین ہی جیڑا میرا امتی ایک دن دے اندر 5 نمازاں پڑھے گا. کیا مطلب؟ ظہر پڑھدا ہے، عصر پڑھدا ہے، مغرب عشاء پڑھدا ہے، فجر پڑھدا ہے، اگر اللہ نے توفیق بخشیے تہجد دی نماز پڑھدا ہے. آقا فرماندے نے اسی طرح جیڑا میرا امتی 5 وقت دی نماز پابندی نال پڑھے گا، یم اللہ بہن الخطایا، رب ذوالجلال اس میرے امتی دے گناہاں تے معافی دا قلم ہی پھیر دے گا. نماز دا پہلا فائدہ، جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ زندگی دے گناہ معافی کر دیندا ہے. آؤ دوسری دلیل مسلم دے اندر، جاء رجل فقال یا رسول اللہ، ایک آن والا آیا ہے، پیغمبر دا پروانہ آیا، آقا دا غلام آیا، اندر محبوب سونیا میں اپنی جان تے ظلم کر بیٹھا، زیادتی کر بیٹھا، آقا کتاب اللہ دے اندروں میرے تے حد نافذ کر دیو. جگاں دے پاک پیغمبر علیہ السلام اپنے آن والے صحابی دی گل سن رہنے، ادھروں مسجد دے اندر اذان دی آواز آ جاندی ہے، اللہ اکبر اللہ اکبر. امام کائنات علیہ السلام نے جدو اپنے کناں نال اذان دی آواز سنی ہے، آقا فرماندے نے اے میرے پروانے، پہلے نماز پھر تیرا کم، پہلے نماز پھر تیرا کم. یہ تے ساڈا معاملہ ہی الٹے نا. اگر کوئی دکاندار ہے تے اذان بھی ہوگی، یہ دکانداری کر رہے ہیں، اسی کاروبار نو ترجیح دینے ہیں، 4 بیلی آ جان کھچا مار دے رہنے ہیں، وقت نماز دا گزر جائے تے گزر جائے کوئی پرواہ نہیں. اسی کاروبار نو ترجیح دینے ہیں، دکان نو ترجیح دینے ہیں، اول وقت نماز دا ضائع کر دینے ہیں. جس پاک پیغمبر علیہ السلام دا میں تے تو کلمہ پڑھے ہے،
امام کائنات علیہ الصلوۃ والسلام دا صحابی پریشان ہے، بڑا اہم مسئلہ ہے، پریشانی دے عالم اندر امام کائنات علیہ الصلوۃ والسلام دے در دولت تے حاضر ہویا ہے۔ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اذان سنی ہے تے صحابی دا مسئلہ پھر سنیا نہیں، فرمایا پہلے نماز پھر تیرا مسئلہ۔ دعا کرو اللہ ذوالجلال ایسا ساڑے اندر تڑپ پیدا فرما۔ نماز ہو گئی، نماز پڑھن تو بعد اسے آبی پھر آ جاندہ، سونے میں پریشان ہوں، میرے تے کتاب اللہ دے اندروں حد نافذ کر دے ہو، میں دلیل دے رہا نماز دا پہلا فائدہ اللہ زندگی دے گناہ معاف کر دے نے۔ آقا فرماندے نے اے میرے پروانے آیا کہ تو ساڑے نال نماز پڑھی ہے کہ نہیں؟ تے اے صحابی کی آمدہ ہے محبوب سونے فدا کا ابی و امی، آقا تواڈی امامت اندر میں نماز تے پڑھ چکے آواں، محبوب سونے نماز تے ادا کر چکے آواں۔ جگاں دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا توجہ توجہ توجہ، آقا فرماندے نے اے میرے پروانے اگر تو نماز پڑھ چکے ہیں فَإِنَّ اللَّهَ قَدْ غَفَرَ لَكَ ذَنبَكَ فَإِنَّ اللَّهَ قَدْ غفر لک ذنبک، اگر تو ساڑھے نال نماز پڑھ چکے ہیں رب ذوالجلال نے نماز پڑھن دی وجہ تو اللہ نے تیرے گناہ نو معافی کر دیتا ہے، نماز پڑھن دی وجہ تو اللہ نے تیرے گناہ نو معافی کر دیتا ہے۔ اے صحابی بڑا خوش ہویا، دل باغ باغ ہو گیا تے آندہ سونیا اے جڑی سعادت ہے جڑا اللہ دی طرف و فضل صرف میرے واسطے آ۔ آقا فرماندے نے نہیں نہیں لجمیع امت کلیہم، بخاری دے الفاظ لجمیع امت کلیہم، آقا فرماندے نے اے میرے پروانے اے سعادت صرف تیرے واسطے نہیں بلکہ قیامت تک آن والا جیڑا بھی میرا امتی 5 وقت دی نماز پابندی نال پڑھے گا، اول وقت اندر پڑھے گا، نماز پڑھن دی وجہ تو اللہ میرے امتی دے گناہاں تے معافی دا کلم ہی پھیر دے گا۔ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ آؤ پھر میں دعوت فکر دینا جانا اور سن لے تو غافلا، کیسا مسلمان تو نہ پڑھتا نماز دے نہ پڑھتا قرآن تو، اور تیرے جے او پاپی آندہ ہائے دل کیوں نہیں ڈولدا، اٹھ جانا پنچی جیڑا وچ تیرے بولدا، او بندیا تو یاد کر اللہ بے نیاز دی، حشر نو پوچھ پہلا ہووے گی نماز دی، او بندیا تو یاد کر اللہ بے نیاز دی، حشر نو پوچھ پہلا ہووے گی نماز دی، او تے رب بندے آندے او تے رب بندے آندے جی عملان تولدا، اٹھ جانا پنچی جیڑا وچ تیرے بولدا، فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیّا۔ لوگوں نمازی بن جاؤ، نماز پابندی نال پڑھ لو، اے دنیا عارضی دنیا عارضی، نماز پڑھو گے اللہ زندگی دے گناہ معاف کر دے گا۔ آؤ نماز دا دوسرا فائدہ، جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ جنت عطا کر دیندے نے۔ مسلم دے اندر روایت ہے، جگاں دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما من مسلم یتوضأ فیحسن وضوءہ
ثم یقوم فیصلی رکعتین. آقا فرماندے نے اے دنیا کائنات دے لوگو، میری امت دے لوگو، میرا کلمہ پڑھنے والو، جیڑا بھی میرا امتی اٹھ دے تے وضو کر دے، نماز دے واسطے وضو دا ہونا ضروری ہے. آقا فرماندے نے وضو کر دے فیحسن وضوءہ، تے وضو اچھا کر دے. اچھے وضو تو کی مراد ہے، علماء دی جماعت موجود ہے، اچھے وضو تو کی مراد ہے او وضو کر دے تے پاک پیغمبر دی سنت دے مطابق کر دے. کیویں کر دے؟ سنت دے مطابق کر دے، کیونکہ وہ عمل اللہ دے دربار اندر قبول ہی نہیں ہو سکدا جس عمل تے آمینہ دے لال محمد رسول اللہ دا طریقہ نہیں، مورے نبوت. وضو کر دے تے اچھا وضو کر دے. اچھا وضو کرن تو بعد پھر وہ بندہ کھڑا ہوندا ہے تے 2 رکعتاں نماز پڑھدا ہے. کنیاں رکعتاں؟ 2 رکعتاں نماز پڑھدا ہے. ثم یقوم فیصلی رکعتین، 2 رکعتاں نماز پڑھدا ہے. نماز پڑھدا ہے تے کیویں نماز پڑھدا ہے؟ آقا فرماندے نے خشوع خضوع نال نماز پڑھدا ہے، رب تو ڈر کے نماز پڑھدا ہے، اور ریاکاری والی عبادت نہیں کردا، دکھلاوے والی نماز نہیں پڑھدا. کیسی نماز پڑھدا ہے؟ مسلم دے اندر انت عبد اللہ کانک ترا فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ. اس انداز نال نماز پڑھدا ہے گویا کہ اپنے مالک کائنات نو دیکھ رہے ہے. اگر ان دی ایک کیفیت نہیں تے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا کم از کم ان دی ایک کیفیت ہے. اگر او رب نو نہیں ویندا تے عرشاں والے رب تو کائنات دی کوئی بھی چیز چھپ سکدی، کوئی بھی چیز نہیں چھپ سکتی. ان اللہ علیم بذات الصدور، اللہ تے دلاں دے بھید بھی جان دینے. نماز پڑھدا ہے خشوع خضوع نال پڑھدا ہے، رب تو ڈر کے پڑھدا ہے. آقا فرماندے نے اے میرا پاگاں والا امتی، اے میرا امتی جڑا نماز پڑھدا ہے تے خشوع خضوع نال پڑھدا ہے، رب دی خوشنودی دی خاطر پڑھدا ہے. آقا فرماندے نے الا وجبت لہ الجنہ، عرشاں والا رب ایسے میرے امتی تے اپنی جنت نو واجب فرما دیندے نے. حضرات نماز دا دوسرا فائدہ میں اپنے ٹاپک تے بات کرنا چاہنا، میں اپنے موضوع تے بات کر رہے ہاں. دوسرا نماز دا فائدہ جڑا بندہ نماز پڑھدا ہے رب جنت عطا کر دیندا ہے. آؤ دوسری دلیل ابن ماجہ دے اندر، ابن حبان دے اندر جگاں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. آقا فرماندے نے مفتاح الجنتی الصلاۃ. اگر ترجمہ جان دے دل باغ باغ ہو جانا. آقا فرماندے نے مفتاح الجنتی الصلاۃ. اے میری امت دے لوگو، اللہ پاک نے جنت دی کنجی نماز بنا دیتی ہے. جنت دی کنجی کی ہے؟ بولو بولو کی ہے؟ پھر موڈ ہے پڑھن دا کہ کائی ہے؟ اللہ توفیق بخش دے. اور آؤ میں سادہ لفظ اندر اس حدیث دی اس انداز نال تشریح کرنا چاہنا. اج دے درس سنن تو بعد تواڈے اندروں کوئی جو اپنے گھر واپس لوٹے اور گھر نو اگوں لگیا ہوئے تالا، ایمانداری نال دسو بندہ گھر داخل ہوئے گا؟ بول دے نہیں یار، ایک تے ٹھلے بڑے ہو، بول دے نہیں. جس گھر نو تالا لگا ہوئے بندہ گھر داخل ہو سکدا نہیں. کدو داخل ہوئے گا؟ جدو چابی شریف آئے. جدو اچھا یاری شریف ہو سکتی، چابی شریف نہیں ہو سکتی. میں تو اس چابی دی بات کر رہا ہوں جس چابی دی تشبیہ آمینہ دے لال نے جنت نال فرمائی. اونی دیر تک بندہ گھر داخل نہیں ہوئے گا. توجہ توجہ، آج دے میرے موضوع نو کر کر پہنچا دو. وقت دی ضرورت ہے، ہر گھر دی ضرورت ہے، ہر قصبے دی ضرورت ہے، ہر پنڈ دی ضرورت ہے، ہر شہر دی ضرورت ہے. جس گھر نو تالا لگا ہوئے بندہ اس گھر اندر داخل نہیں ہوئے گا جب تک چابی نہیں آئے گی. ایمانداری نمل 10 حسین بن علی دے اندر درس قرآن سننے والے میرے برادر اکبر شیخ عبدالشکور برک دی دعوت تے
لبیک کہنے والے حضرات میں ایمانداری نال تیرے کو سوال کرنا چاہنا، او نبی پاک دا امتی کل قیامت والے دن کس طرح جنت اندر جائے گا جب تک اپنے نال 5 نماز والی چابی نہیں لے جائے گا؟ جنت اندر کنے جائے گا جب تک اپنے نال 5 نماز والی چابی نہیں لے جائے گا، کیونکہ آقا نے فرمایا ہے مفتاح الجنتی الصلاۃ۔ دنیا کائنات دے لوگو اللہ پاک نے جنت دی کنجی نماز بنا دیتی ہے۔ کیا مطلب؟ دنیا اندر نماز پڑھ لو، نماز دی پابندی کر لو، اے تقریرہ بطور چسکا نہ سنیا کرو، عمل دا جذبہ لے کے بیٹھیا کرو، نمازی بن جاؤ، اللہ دے متی فرما بردار بندے بن جاؤ۔ حضرات اسے واسطے میں دعوت دے رہے ہیں، او مومنہ نماز وال چھیتی چھیتی آ پڑھ کے نماز اپنے اللہ نو منا، رسے رب نو منا لے، جس رب تو دور دوڑ رہے ہیں اس رب نو منا لے، اور مومنہ نماز وال چھیتی چھیتی آ پڑھ کے نماز اپنے اللہ نو منا۔ 5 ویلے جیڑے نے نمازاں نو ادام دے، اللہ کولو اچھے اچھے مرتبے نے پام دے، تمہیں پڑھ رب کولو اچھا رتبہ پا، مومنہ نماز وال چھیتی چھیتی آ۔ دنیا چ جننے نبی ولی یارو آئے نے پڑھ کے نماز حق اللہ دے ادائے نے، اور لے گئے نے رب کولو جنت جزا، مومنہ نماز وال چھیتی چھیتی آ۔ اور نماز والا عمل رب نو بڑائی پیارا مرضا دی شفاعت گناہاں دا کفارا ہے۔ نماز دے ذریعے رب، نماز دے ذریعے رب دکھ دیندے جے ہٹا، مومنہ نماز وال چھیتی چھیتی آ، او پڑھ کے نماز حق اللہ دے ادا۔ حضرات میں دس کی رہا ہوں، نماز دا دوسرا فائدہ جڑا بندہ نماز پڑھ دے، نمازی بندے نو عرشاں والا رب جنت عطا کر دے۔ نماز دا تیسرا فائدہ جڑا بندہ نماز پڑھ دے، اللہ نمازی بندے دی دعا رد نہیں کردا۔ اج دنیا دے اندر ہر بندہ پریشان ہے، کوئی گھریلو پریشانی اندر مبتلا، کوئی کاروبار دی وجہ تو مبتلا، کوئی اپنے اولاد دے ہتھوں پریشانی دے عالم اندر الغرض ہر بندہ پریشان ہے، ہر بندہ غمزدہ ہے، اور شکوہ ایک کردہ ہے حضرت اللہ میری سندہ ہی نہیں، اللہ ذوالجلال میریاں دعاواں سندہ ہی نہیں، اللہ میری توبہ، اللہ کے مالک کائنات ہر ایک دی سندے نے، اللہ اکبر کبیرہ۔ لیکن میرے دوستا جڑی میں دعوتے فکر دینا چاہنا، آج تو شکوہ تے کرنا ہے، اللہ میریاں دعاواں نہیں سندا، اللہ میریاں التجاواں نہیں سندا۔ کدی کلا بہ جا تنہائی اندر بہ جا، علیحدگی اندر بہ جا، تنہائی علیحدگی اندر بہ کے کدی سوچے آتے کر، غور و فکر تے کریا کر، آیا کہ میرا اللہ نال تعلق کنا کوئے اور میرا رب نال تعلق کنا کوئے۔ مولوی جی دی مٹھی 500 روپیہ لا دیتا، مولوی جی دعا کر دیو، کاروبار ٹھنڈا میٹھا ہے، اور ظالمہ دعاواں تے ساری جا رہے ہیں، تو اللہ دے بندگی کنی کو کرنا ہے، تیرا رب نال اپنا تعلق کنا، تو اپنے اندر ایمانی حرارت پیدا کیوں نہیں کردا؟ دعاواں تے کئی ساری جاندے نے، دعا کر دیو جی، دعا کر دیو، تے مسیتے کدی وڑنا کوئی نہیں، نماز پڑھنی کوئی نہیں، تے پھر اللہ تیری کٹا سنے۔ پہلے اپنا تعلق تے اللہ نال مضبوط بنا، اور نمازی بننا میرا تیرا کام ہے، پھر منگی تو جائیں عرشاں والا رب عطا کردہ جائے گا۔ دلیل میں اللہ دے قرآن اندروں دینا چاہنا، اس مقام تے میری تواڈی پہلی ملاقات سنہری بنا لو۔ نماز دا تیسرا فائدہ دلیل دے رہے ہیں، جڑا بندہ نماز پڑھے گا رب ان دی دعا رد کردا، بولو بولو دعا رد کردا۔ در حقیقت میں تانوں سمجھانا بھی ہے تے نال اگے تانوں یاد بھی کروانا ہے۔
میں تقریر صرف سنانی نہیں بلکہ تانوں یاد بھی کروانی. نماز دا تیسرا فائدہ، جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ دعا رد نہیں کردے. قرآن اندروں دلیل دینا چاہنا، اللہ ذوالجلال دے برگزیدہ نبی نے سیدنا زکریا علیہ السلام جدو سیدہ مریم نو بند کمرے دے اندر بے موسمے پھل کھاندے ہوئے دیکھا تے بڑی حیرانگی نال پوچھدے نے کہ اے مریم تیرے کمرے اندر نہ کوئی داخل ہوئے، نہ کوئی باہر آئے، نہ کوئی کھڑکی، نہ دروازہ کھلیا تے بے موسمے پھل کھا رہیاں جیڑے پھل پھر اس شہر اندروں ملدے بھی نہیں. تے بڑی حیرانگی نال پوچھدے نے حضرت زکریا علیہ السلام دی اس بات نو اللہ نے اپنے قرآن دا حسن بنا دیتا ہے. فرماندے کی نے یا مریم انا لکی ھذا، اور قرآن دے پروانے ہو، قرآن سن کے کھل کھلا جاؤ، اپنے اندر ایمانی حرارت پیدا کر لو. رب ذوالجلال دی قسمیں اے میں اکثر کیا کرنا وا اے عرشاں والیا، اتنا صدر پاکستان نو اپنی صدارت دی کرسی تے بہن دا مزہ نہیں آندا، اتنا وزیر اعظم نو وزارت عظمیٰ تے بہن دا مزہ نہیں آندا. اے میرے پروردگارا جنہ مزہ ربانی نو قرآن پڑھن دا ہوندا ہے، او قرآن دے پروانے ہو، قرآن محبت نال سماعت کر لو. حضرت زکریا علیہ السلام سیدہ مریم نو کی کہہ رہے ہیں یا مریم انا لکی ھذا، یا مریم انا لکی ھذا، اے مریم دس اے تو پھل کتوں لینے، اے نعمتاں تینوں عطا کرن والا کون ہے؟ تے سیدہ مریم نے جڑا جواب دیتا ہے اور ضلع قصور دے اندر اپنے لالو نہار گزارن والے میرے قابل احترام میرے ویرا میرے بزرگا توجہ توجہ، سیدہ مریم نے توحید والا جواب دیتا ہے، بڑا ہی پیارا جواب دیتا ہے، کمال جواب دیتا ہے. اے اللہ دے نبیا اے جڑیاں مینوں نعمتاں ملیاں نے، قالت قالت ہوا من عند اللہ، اللہ دے نبی اے جڑیاں مینوں نعمتاں ملیاں نے عطا کرن والا اللہ ہے، مینوں اللہ نے عطا کیتیاں نے. اللہ اکبر کبیرہ. حضرات قرآن دے اس مقام تو پتہ کی چلیا رزق عطا کرن والا کون ہے؟ ذرا بولو بولو، رزق عطا کرن والا کون ہے؟ نفع نقصان دا مالک کون ہے؟ اولاد عطا کرن والا کون ہے؟ صرف اللہ، صرف اللہ. جدو حضرت زکریا علیہ السلام نے ایک گل سنی ہے تے دل اندر ہی رب نال کالا ملا لندے نے. اے عرشاں والیا، اے میرے خالقہ تے مالکہ، اے میرے پروردگارا، اگر تو سیدہ مریم نو بے موسم پھل عطا کر سکنا ہے تے اے میرے اللہ تو اپنے نبی نو بڑے پے دی عمر اندر اولاد بھی تے دے سکنا ہے. اللہ جے اگر تو بے موسم پھل عطا کرن تے قادر ہے تے بڑے پے دی عمر اندر میں نو اولاد دین تے بھی تو قادر ہے. تے سیانے دنا دینے، سیانے دنا گل گل اندر گل جدو تلاش ہو جائے نا، گل مل جائے تے پھر اس تو فائدہ اٹھان دینے. تے فائدہ کی اٹھایا ہے؟ رب نال کالا ملا لین دینے. مفسرین لکھ دینے حضرت زکریا علیہ السلام دی 120 سال بعد لکھ دینے 80 سال عمر ہے، بڑے پے دی عمر تے پہنچ گئے تے اولاد دی ضرورت، اولاد کوئی نہیں. اللہ میں مسافر دی دعائے اس اجتماع دے اندر جڑے بے اولادے نے اللہ نے 1 سال اولاد عطا فرما. اولاد بڑی عظیم نعمت تے رب نال کالا ملا لیاں تے آندے کی نے رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک ربی شقیا.
اللہ ذوالجلال نال کالا ملا لیندے نے رب انی ربی ربی اے میرے پروردگار اے میرے اللہ حضرات قرآن دے اس مقام تو پتہ کی چل رہے ہیں اولاد دی ضرورت ہے تے پروردگار کو لو سوال کر اللہ اکبر کبیرہ رب نال کالا ملا لیندے نے اللہ کے گڑ گرام دے نے رب انی اے میرے اللہ اے میرے پروردگارہ حسین بن علی اندر آن والے میں تینوں ایک نسخہ دے جاواں اے نسخہ اپنے پلے بن کے لے جا اگر چاہنا ہے اللہ مینوں فلاں میری لوڑ پوری کر دے اللہ مینوں فلاں چیز دی ضرورت ہے اللہ مینوں عطا کر دے چھوٹا جہا نسخہ ربانی گنہگار کولوں نوٹ کر کے لے جا تہجد ٹائم اٹھ جا فجر تو پہلے کوئی آدھا گھنٹہ پہلے اٹھ جا اٹھ کر کے وضو کرتے 2 رکعتاں نماز پڑھ نماز پڑھن تو بعد تنہائی اندر بہ جا علیحدگی اندر بہ جا تنہائی علیحدگی اندر بہ اپنے رب نال لاڈ نال گلاں کر پیار نال گلاں کر رو رو کے اللہ کے التجاواں کر رب کے دعاواں کر اللہ ذوالجلال دی قسم جدوں تو اے انداز اپنائے گا او تینوں منگن دا مزہ آئے گا عرشاں والے رب نو عطا کرن دا مزہ آئے گا تینوں منگن دا مزہ آئے گا رب نو عطا کرن دا مزہ آئے گا تے رب دا نبی اے انداز اپنا رہا ہے تے آندے کین رب انی وحن العظم منی واشتعل الراس شیبا اے میرے اللہ تیرے نبی دیاں ہڈیاں کمزور ہو گئیاں نے اللہ بڑے پہ دی وجہ تو جسم کمزور ہو گیا ہڈیاں کمزور ہو گئیاں واشتعل الراس شیبا اے میرے اللہ تیرے نبی دے سر دے بال سفید ہو گئے داڑھی دے بال سفید ہو گئے اور اے میرے پروردگارا اے میرے مالکہ تے خالقہ وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّي شَقِيًّا اے میرے اللہ تیرے نبی دا اے عقید ہے تیرے نبی دا اے یقین ہے جیڑا بھی بندہ صدقے دل نال تیرے اگے دعاواں کردا ہے تیرے اگے التجاواں کردا ہے اللہ تو اندیاں چولیاں کدی بھی خالی نہیں موڑدا اللہ اولاد دی ضرورت ہے اللہ بڑے پے دے سہارے دی ضرورت ہے اللہ بیٹا عطا کر دے اللہ پتر عطا کر دے ارشاد کو رب نے جبریل نو حکم دے دیتا ہے اے جبریل ہاں رب جلیل کی آرڈر ہے فرمایا جاؤ دنیا اندر میرا نبی اولاد دا طالب ہے جاؤ خوشخبریاں سنا دیو بشارتاں سنا دیو فنادتہ الملائکہ قرآن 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 فنادتہ الملائکہ وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمت من اللہ وسیدا وحسورا ونبیا من الصالحین رب دا فرشتہ آ جاندا ہے قصوریہ اللہ نو منا اس انداز نال رب کو لینا ہی تے اس انداز نال منگ لے فرشتہ آ جاندا ہے تے اللہ دا قرآن کی کہہ رہے ہے قرآن کی کہہ رہے ہے جدو رب دا فرشتہ بیٹے دی بشارت دین واسطے آیا ہے اللہ فرماندے نے میرا نبی اس وقت کی پیا کردا ہے وہو قائم یصلی فی المحراب اللہ دا نبی اپنے معبد خانے اندر نماز پیا پڑھ دے کی پیا کر دے نماز پیا پڑھ دے نماز پیا پڑھ دے حضرات نمازی بندے دی اللہ دعا رد نہیں جے کردا اللہ دا نبی نماز پیا پڑھ دے وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ فرشتہ آ کے بشارتاں کی دیندا ہے اللہ دے نبی خوش ہو جا تینوں بشارت
بشارتاں نے اللہ تینوں بڑے پے دی عمر اندر ہی بیٹا عطا کرن والا ہے اللہ ضعیف العمر دے اندر ہی تانوں بیٹا عطا کرنے والا ہے اور اے رب دے نبیا اس بات تے بھی خوش ہو جا اس بات تے بھی راضی ہو جا اللہ جڑا تینوں بیٹا عطا کرنے والا ہے رب تیرے بیٹے دا نام بھی عرشاں تے آپ ہی رکھے گا اللہ تینوں یحییٰ عطا کرنے والا ہے اور اے رب دے نبیا اس بات تے بھی خوش ہو جا ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحسورا ونبیا من الصالحین اللہ جڑا تینوں بیٹا عطا کرنے والا ہے اللہ جڑا تینوں پت عطا کرنے والا ہے اے رب دے نبیا اللہ تیرے بیٹے نو نبی بنائے گا اللہ تیرے بیٹے نو نبوتاں عطا کرے گا اللہ تیرے بیٹے نو سردار بنائے گا اللہ تیرے بیٹے نو بڑا تقوی طہارت والا بنائے گا اور دنیا کائنات دے لوگوں مرکز حسین بن علی اندر آن والے قرآن دے اس مقام تو پتہ کی چلے ہے جڑا بندہ نماز پڑھ دے اللہ دعا رد نہیں جے کردہ اللہ اکبر کبیرہ حضرات اگر چاہنا ہے اللہ میریاں دعاواں قبول کر لے اگر چاہنا ہے اللہ میریاں التجاواں دور عرض پوریاں کر دے وے اللہ میریاں دعاواں قبول کر لوے پھر تینوں مننا پوے گا اقرار کرنا پوے گا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون نمازی بن جا اللہ دے نال اپنا تعلق مضبوط بنا لے حضرات بے نمازی دے عالم اندر شرمندگی ہے اگر نماز نہیں پڑھے گا رب نال اپنا تعلق مضبوط نہیں بنائے گا کامیابی نہیں کامرانی نہیں یہ تے اللہ دا قرآن کہہ رہے ہیں فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیّا لوگو دیندار بن جاؤ نمازی بن جاؤ مرکز حسین بن علی دی دعوت دے وے اگر علماء دے بیانات سن دے جے قرآن و حدیث سن دے جے پھر حملن میدان اندر آ جاؤ اج تو بعد 5 وقت دے نمازی بن جاؤ اپنی زندگی اندر چینج پیدا کر لے اپنی زندگی اندر تبدیلی پیدا کر لے اپنی زندگی اندر انقلاب برپا کر لے اللہ اکبر کبیرہ جے نہیں پڑھے گا یہ دنیا عارضی اور سونے اوے بے نمازا تیرے کی پلے جانا تو قبر ہیٹ 3-4 فٹ تھلے او قبر ہنیری اوتے رہنا تو کلے قبر ہنیری اوتے رہنا تو کلے اوتے کوئی ساتھ ہونا نہیں اور سونے اوے بے نمازاں تیرے کی پلے جانا تو قبر 3-4 فٹ تھلے اور قبر ہنیری اوتے رہنا تو کلے اوتے کوئی ساتھ ہونا نہیں اور بے نمازہ سن لے تو کن لگا کے بے نمازہ سن لے تو کن لگا کے کل نو نہ رومی ایتھے وقت گوا گے او بے نمازہ سن لے تو کن لگا کے کل نو نہ رومی ایتھے
عمر گوا کے او ایک دن حساب دینا اللہ نو جا کے ایک دن حساب دینا اللہ نو جا کے صدا ہمیشہ رہنا نائی فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف یلقون غیّا۔ نمازی بن جا، نماز دا فائدہ اللہ دعا رد نہیں کر دے۔ کنے نماز دے فائدے ہو گئے؟ بولو بولو، 3 یار گانا ودو جے چوتھا تے بیان کرنا ہے۔ پہلا فائدہ اللہ نمازی بندے دے گناہ معاف کر دے۔ دوسرا فائدہ جڑا بندہ نماز پڑھ دے اللہ جنت عطا کر دے۔ اے مرکز دے درس دا مقصد ہے کہ میرے تیری زندگی اندر چینج آ جائے۔ دوسرا فائدہ اللہ جنت عطا کر دینے تے تیسرا فائدہ اللہ دعا نمازی بندے دی رد کردا تے چوتھا فائدہ جڑا بندہ نماز پڑھدا ہے نماز اندر اللہ نے شفا رکھ دی۔ قرآن بھی ویسے شفا تے نماز بھی، بولو بولو نماز بھی۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ قرآن بھی شفا، قرآن بھی شفا، اللہ اکبر کبیرہ تے نماز بھی شفا ہے، قرآن بھی شفا ہے، نماز بھی شفا ہے۔ اور اس سے واسطے شیخ القرآن کیا کر دینے حضرت مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ، ذرا ایکو کھول دے، میرا دل کردہ میں شیخ القرآن دے انداز اندر 2-4 ایتاں پڑھ لواں۔ اللہ ذوالجلال دے مرد کلندر اللہ جتھے لیٹے نے قبر منور فرما دے، بڑے پیارے انداز نال پڑھیا کر دینے، بڑے سونے انداز نال پڑھیا کر دینے۔ جنہ بابیاں سنے ہیں انہاں نو پوچھو، قرآن پڑھ دینے دل باغ باغ ہو جاندہ ہے تے انداز کتنا پیارا۔ ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا ربنا ربنا ما خلقت هذا باطلا سبحانك سبحانك فقنا عذاب النار۔ قرآن جس بھی انداز اندر پڑھو، قرآن بھی اپنی بہار ہے، اپنی مٹھاس ہے، تو نماز بھی شفا تے بولو قرآن بھی شفا ہے۔ مسند احمد جلد 2 دے اندر روایت ہے نماز دا چوتھا فائدہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لائے، اندر سونے اب میرے پیٹ اندر بڑی شدید درد ہے، آقا کوئی حل پیش کرو، میرے پیٹ اندر بڑی شدید درد ہے۔ تے جگاں دے پاک پیغمبر علیہ السلام نے جو جملہ بیان فرمایا ہے، حسین بن علی اندر آنے والے توجہ توجہ اور نسخہ نوٹ کر کے لے جا۔ آقا فرماندے نے یا ابا ہریرہ قم فصلی رکعتین فإن فی الصلاۃ شفاء۔ اے ابو ہریرہ اٹھ کھڑا ہو، 2 رکعت نماز پڑھ لے، اللہ نے نماز اندر شفا رکھ دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور نماز پڑھنا تیرا کم میں اللہ بیماریاں رفع کر دیندہ ہے، اللہ پریشانیاں رفع کر دیندہ ہے۔ حدیث پاک اندر موجود ہے، جگاں دے پاک پیغمبر علیہ السلام نو اگر کوئی پریشانی آندی ہے، اگر کوئی مصیبت آندی ہے، آقا فرماندے نے میں 2 رکعت نماز پڑھنا وا، نماز دی برکت دی وجہ تو اللہ میریاں مصیبتاں تے پریشانیاں دور ہی کر دیندا ہے۔
اللہ میرے پریشانیاں دور ہی کر دیندا ہے۔ اور آؤ نماز دا چھٹا فائدہ جڑا بندہ نماز پڑھدا ہے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام ان دی سفارش کرنگے، اللہ سفارش قبول کر کے تے جنت دے داخلے عطا کر دینگے۔ حدیث اندر موجود ہے چند صحابہ آمینہ دے لال علیہ السلام کول آئے، مسند احمد ابن حبان دے اندر اے واقعہ موجود ہے۔ صحابہ آئے تے آ کر کے آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اسی تواڈے چہرے پر انوار نو رج رج کے تکے ہے، سونے 14ویں رات دے چن تو بھی زیادہ حسین تواڈا چہرہ، آقا سی زیارتاں کیتیاں نے، سونے تسی سانو دیکھیا اسی تانوں دیکھیا، لیکن آقا جڑے تواڈے امتی جڑے تواڈے غلام تواڈی وفات دے بعد اندروں آن گے جنہاں نو تسی دیکھیا نہیں ہوئے گا، آقا قیامت والے دن تسی انہاں نو پہچانو گے کیویں؟ مسئلہ ثابت ہوندہ ہے نا، آقا کیویں پہچانو گے، کس نشانی تو پہچانو گے؟ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، توجہ ہے، آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ اے بات دے اندر کوئی شک نہیں، تسی میں نو دیکھے ہے میں تانوں دیکھے ہے، لیکن میں جمعے دے اندر ایک حدیث پر سو بیان کی تھی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے توبہ اس بندے واسطے خوشخبری ہے کہ جس نے میں محمد صلی اللہ علیہ وسلم دے چہرے پر انوار نو تکیا وآمن بی اور میرے تے ایمان لے کے آئے۔ صرف تکن اندر ہی نجات نہیں بلکہ محمد دی شریعت نو اپنان اندر نجات صلی اللہ علیہ وسلم۔ اور آگے آقا فرماندے نے وَتُوبَا 7 مرات، آقا فرماندے نے 7 مرتبہ خوشخبری میرے انہاں امتیاں نو ہے، 7 مرتبہ خوشخبری میرے انہاں امتیاں نو۔ توجہ تہاڈا دل باغ باغ ہو جائے گا حدیث سن کے، آقا فرماندے نے 7 مرتبہ خوشخبری میں اپنے انہاں امتیاں نو دینا وا کہ جنہ میں نو دیکھیا نہیں بن دیکھے میری ذات تے ایمان رکھ دینے، بن دیکھے میری رسالت تے میری شریعت تے ایمان لے آن والے تے جنہ رج رج زیارتاں کیتیاں پھر انہاں دا تے مقام ہی بڑھے۔ تے ساڈا شاعر بھی نا تے کمال کردا ہے، بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی، نبی دے غلام بیٹھے نے، بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن میں، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا، ذرا میرے نال پڑھے آجے، میرے نال پڑھے آجے، مل کے کہنا کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم، آواز نہیں آ رہی، آواز نہیں آ رہی، بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن میں، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا، اور کھائی ہے قسم خود قرآن میں، اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اصحاب کا جب یہ عالم ہے، اصحاب کا جب یہ عالم ہے،
سرکار کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ جنہ راجرہ زیارتہ کیتیاں، آخری بات جڑی میں گل کرنا چاہنا، اور نمازی بندے دی آمینہ دے لال محمد رسول اللہ نے سفارش کی میں کرنی ہے۔ آقا فرماندے ہیں میرے صحابہ تہاڈا سوال ہے کہ جڑے میرے امتی، جڑے میرے غلام میری رحلت تو بعد اندر آن گے، جنہاں میں دیکھیا نہیں ہوئے گا، قیامت والے دن محشر دے میدان میں کس نشانی تو پہچانا گا؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ میں اپنے انہاں امتیاں نو توجہ 100 ہاتھ رسا تے گنڈ سڑے تے سارے دا مالک اللہ جی۔ جڑی گل میں دسنا چاہنا، آقا فرماندے نے میرے صحابہ میں اپنے انہاں امتیاں نو انہاں دے وضو والے آزاد 14ویں رات دے چاند دی طرح چمکدے ہونگے، میں پہچان لواں گا اللہ ہے میرے امتی نے۔ من ایتھے ایک میں آخری گل کرنی پھر دعا کریے، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے انہاں امتیاں نو وضو والے آزاد دی وجہ تو پہچاننا ہے۔ تے وضو اوہی بندہ کردہ نا جڑا نماز پڑھ دے، تے جنہیں نماز پڑھنی نہیں تے شیخ صاحب انہاں وضو کٹا کرنا ہے، جنہیں مسیطے ہی نہیں وڑنا تینوں وضو کا دا کرنا ہے۔ حضرات نماز دا چھٹا فائدہ، اگر چاہتے ہو رب کامیابیاں عطا کر دے، اگر چاہتے ہو آمینہ دا لال علیہ السلام سفارشہ کر دے وے، تے آج تو بعد نمازی بن جاؤ۔ اس حدیث دا ترجمہ میں شیرہ اندر کر کے تے دعا کرنا چاہنا، اس صحابہ کی اندے نے تو اڈے تو بعد جیڑے امتی آنگے آپ دی رسالت اتے ایمان لے آنگے، انہاں نو آقا تساں کس طرح جانو گے قیامت والے دن، یعنی کس طرح پہچانو گے؟ فرمایا میرے امتیاں دے اوتھے، آقا فرما رہے نے آقا میرے امتیاں دے اوتھے متھے پہ چمکنگے، ہاتھ پیر منہ ارکان چان وانگو دمکنگے، میرے امتیاں دے اوتھے متھے پہ چمکنگے، ہاتھ پیر منہ ارکان چان وانگو دمکنگے، امت محمدیانو بڑے اجر لبنگے، ساریاں فضیلتاں نماز دے سبب پہنچے، اور جنتانو جان والا بس ایک راز جے، حسین بن علی امدران والے، اور جنتانو جان والا بس ایک راز جے، بہشتان دی کنجی یارا 5 ویلے دی نماز جے، الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ آخر تے برکت دے طور تے قرآن پڑھنا جانا، اقیم الصلاۃ لطلوع الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بی نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ وقال اللہ تبارک و تعالی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔
میرے دوستو نماز دے بڑے فوائد نے. نماز دا پہلا فائدہ توجہ میرے دوستو اج دا پیغام اپنی اولاداں نو سناؤ جنہ دے والدین بے نمازی نے انہاں نو اج دا پیغام دیو کہ جڑا بندہ نماز پڑھے گا اللہ گناہ معاف کردا ہے. نمازی بندے نو اللہ جنت عطا کردا ہے. نمازی بندہ مستجاب الدعوات ہے. نماز اندر اللہ نے شفا رکھی ہے. نمازی بندے دی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سفارش کرنی ہے. نماز دی وجہ تو اللہ دکھ پریشانیاں مصیبتاں دور کردا ہے. اللہ جو میں گنہگار نے بیان کیتا ہے تسا احباب نے محبت نال سماعت کیتا ہے. اللہ اپنے دربار اندر قبول فرمائے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.